عبداللہ اتانی الکتاب وجعلنی نبیا فرمایا ماں دی عزت دا مسئلہ جے حسن نبی فرماندے نے کالا انی عبداللہ اتانی الکتاب وجعلنی نبیا بنی اسرائیلیوں میرے نال گل کرو قال انی عبداللہ میں اللہ دا بندہ ہے اتانی الکتاب انہیں میں نے کتاب دیتی وجعلنی نبی انہیں میں نے کتاب بھی دیتی تے اپنا نبی بھی بنایا ہے جدو ماں دی عزت دا مسئلہ آوے پتر ماں دی گود چو بول پہندا وے مارے تے سامنے بٹھا کے بستی کراؤں دے سامنے کئی آندے نے ماں تو گزارا کر لیا کر کوئی گل نہیں کوئی گل نہیں کوئی گل نہیں صحیح گل رانو نے کدی کہا بھی تو گزارا کرے ساڑی جنت بھی ہے ساڑی جہنم بھی ہم ماں دی عزت کریا کر جس گھر ویچے ماں نہیں ہوندی اس گھر ویچے چھا نہیں ہوندی ماں والوں جے ہاں ہو جاوے رب والوں بھی نہ نہیں ہوندے اس واسطے میری ابراہیم دی مان دیئے وے بابا لال دینا آج قرآن کون سنائے گا ہاں تیرے سیال کوٹ دے ویچ قریبی مفسر قرآن دی ماں ہاں جی دعا کر دی پئیے بڑے پیار نہ میری ابراہیم دی مان دیئے میری ابراہیم سیال کوٹ یا من بابا جی کہندے نے اماں آج کاری ابراہیم قرآن سنان گے ماں دیاں کانچاں سوان گے ہاں دی ربا کاش میرا پتر بھی حافظ قرآن ہوندا آج کئیاں ماں نے پوچھے تاڑے پتر کی کر دے ماشاءاللہ پٹواری لگا ہے دوجا میٹر کر کے تیجا پولیس چے چوتھا واگڈا چے بلے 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 اچھا پھر تنہا تے بڑی ہاں ملہاش مولوی جو نہیں میں گزارا مطابق ہی تے پھر گزارا بزارا کیویں ہوندا ہے نہیں ہن جے اللہ دی خیر ہے اتو پتو بابا ہاتھ مار لے ہوندے نے اتو پتو نو اللہ دی خیر کہندی ہے میری یہ پہنے ساپ پیٹھویں خبر مروڑے جیویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دا سب کچھ پان دیوے مجھ بھی نہ چھوڑ دا جے نہ بچاوے اللہ سائیں اس واسطے انتظار کر لاؤ پترا واسطے نیت چنگی رکھیا کر تیری قبر تے آ کے دعائی منگن گے جے پتر پٹواری لو آیا تے آن کے کہے گا آج میں فلان دی رجسٹری اپنے نہ کرائے ہیں قرآن دا حافظ بنا عالم بنا تیاں نو قرآن دیاں حافظہ بنا انہوں گسل دین گیاں پتر حافظ ہوئے گا باپ دا جنازہ پڑھائے گا ہر کئی پتر ملوانیاں کلو ماپیاں نو گسل دوان دین باپ نو گسل آپ دیا کرو ماں نو گسل تیاں دین ہر ایتھے پائی تانو پتا نا ایک نوان والیاں دا بھی کام چلیا ہویا حالانکہ جڑا بندہ کسی نو گسل دیندہ اللہ دے گناہ ہی معاف فرما دیندہ مطلب بہ جا تھلے اللہ دے گناہ معاف فرما دیندہ ہے اس واسطے عزیزان من سرکار مدینہ نہ پیار کرنوا لیو میرے امام الانبیاء نہ پیار کرنوا لیو سرا قابل غور جملہ عزیزان من میرے امام الانبیاء نہ پیار کرنوا لیو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنوا لیو جڑی میں بات پیش کرنا چاہ رہا سا آج دوستہ دنیا جو میری ابراہیم دی ماں روندی پئی ہے کہ پتر باہر آیا ہو ہاں دے نے امی جی امی جی امی جی فرماؤ میرے لال ہوں میرے جگر دے ٹکڑے ہوں میرے بچڑے ذرا بول امی جان حکم ہوئے تسی کیوں روندیاں جے میں پتر جان دی کر امی جان دسو میں پتر میں سوچے آج میرا پتر بھی حافظ قرآن انداؤ صبح رمضان دا روزہ قرآن سنانداؤ حافظ صاحب کہندے نے اماں تو دعا کر دے رب رحم کر دے گا صبح رمضان دا پہلا روزہ ہے صبح میر نے قرآن دی سپارہ یاد کیتا ہو رات مسلے تے سنایا ہو پہلے دن پہلا سپارہ ہو دوجے دن دوجا سپارہ ہو ادھر میرے ال ویکھو ادھر ویکھو سٹلیو میرے ال ویکھو ادھر پیار عرض کرنا دند کرنا مجھے پتہ منجن استعمال کر کے آیا میں عرض کرنا جملہ بڑا قیمتی ہے
اجے بھی کڈی آنا میں ذرا گل سننے والی ہے میرے کو جمہور نہیں گا جڑا میں دند کڈن آیا میں ذرا جملہ بڑا قیمتی سنوا لاوے عرض کردہ پیا عزیزاں من میرے میر نے دعا سپارہ یاد کیتا ہو رات مسلے تے سنایا ہو پہلے دن پہلا سپارہ ہو دوجے دن دوجا سپارہ ہو تیجے دن تیجا سپارہ ہو چوتھے دن چوتھا سپارہ ہو پنجویں دن پنجواں سپارہ ہو چھویں دن چھواں سپارہ ہو ستویں دن ستواں سپارہ ہو اٹھویں دن اٹھواں سپارہ ہو نویں دن نواں سپارہ ہو دسویں دن دسواں سپارہ ہو گیارہویں دن گیارہواں سپارہ ہو بارہویں دن بارہواں سپارہ ہو تیرہویں دن تیرہواں سپارہ ہو چودھویں دن چودھواں سپارہ ہو پندرہویں دن پندرہواں سپارہ ہو سولہویں دن سولہواں سپارہ ہو ستارویں دن ستارہواں سپارہ ہو اٹھارہویں دن اٹھارہواں سپارہ ہو انیسویں دن انیسواں سپارہ ہو ویسویں دن ویسواں سپارہ ہو اکیویں دن اکیواں سپارہ ہو بائیویں دن بائیواں سپارہ ہو تیئیویں دن تیئیواں سپارہ ہو چوویں دن چوویں سپارہ ہو پنجویں دن پنجواں سپارہ ہو چھبیاں دن چھبیاں سپارہ ہو ستائیویں دن ستائیواں سپارہ ہو اٹھائیویں دن اٹھائیواں سپارہ ہو نتیاں دن نتیاں سپارہ ہو تیاں دن تیاں سپارہ ہو ادھر 30 روزے رمضان دے مکمل ہو گئے ادھر 30 سپارے قرآن دے مکمل ہو گئے لوکاں کیا بچہ بڑی آن والا بڑی شان والا ہے میرے میر دیاں اکھاں چانسو آ گئے کہندے نہ کہو لوکو میر دا کمال ہے بلکہ انج کہو اے تے میری ماں دی دعا دا کمال ہے ماواں دیاں دعاواں تار دیندیاں نے ماواں دیاں بد دعاواں مار دیندیاں نے اج بھی ماں دی دعا لیا کر بیڑے پار ہو جاون گے ویرا ماں دی دعا لیا کر پتر ہووے ماں دا تابعدار باپ دا تابعدار تے عزتاں مل جاندیاں نے ہاں دیکھ باپ میں چھری بھی رکھے سی نہیں کرنی فرمایا کالا رب حبلی من صالحی مولا مینوں پتر چاہیدا ہے فرمایا خلیل منگیا تو اپنی مرضی نالے دینا میں اپنی مرضی دا وے یا اللہ کس طرح دا ہو فرمایا فبشرنا ہوں بے غلام حلیم فرمایا خلیل منگیا تو اپنی مرضی نالے دینا میں اپنی مرضی دائے یا اللہ کس طرح دا فرمایا ہو جے گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا پتر ہے نا چلن پھرن جو گا فرمایا یا ابنیا قال یا ابنیا انی ارا فی المنامی انی اذبحک فانظر ماذا ترا او میرے لال او میرے جگر دے ٹکڑے او میرے بچڑے او میرے چن او میرے مکھن او میرے دلدار او میرے دل دی بہار او میرے لال او میرے پتر ایک کون دسدا پیا ہے کہ بابا پترانو اینج بلاوے بابا پترانو ہون پیو پتا کیویں بلاوندے نے پترن او کھوتی دیا پترا او چول دیا چولا او کھچ دیا کھچا ہاں جی انجی پیو گلاں کر دے کہ پہلو ماں نو گال کر دے پھر پتر ہوندے ادھر آئے پانی پیا لے بندہ پوچھے پانی دے نوں انج بھی پیا دینا سی دی ماں نو ایویں گال کر دتی ہے ہاں جی کر دے کہ نہیں پھر جڑے بابے انج گالاں کردے نے اولاداں کڑیاں کو تسبیح پڑھ کے سناؤندیاں نے وہ بھی پھر انج دیاں نکلدیاں نے ول تمے دی کوڑی ہوندی اثر ہوندا وچ دیاں جیڑا کم ماواں کردیاں ہو کردیاں تیاں یہ تے اولاد نے دداں تے بداں جانیے قرآن کہندا ہے باپ باپ نو اولاد نہ ادب نہ بولنا چاہیے ہاں دیکھ 80,000 نبیاں دا باپ ہی تے کہندا ہے کالا یا بنیا او میرے بیٹا او میرے بیٹے نو کیا میں تینوں حلال کردا ویکھیا ہے اج کل دا ہوندا تے گل پہ لال کرنوں میں رہ گیا کیوں جی انج ہی بولنا سی کہ نہیں وہ بولو تے صحیح انج ہی بولنا سی پتر بڑا نیک پتہ کی کہندا یہ کالا یا آباتی ہائے فرمایا یا آبات فعل ما تمر اے میرے ابو جی کارنا کیا جی اتھی کہہ لو کہو اے میرے جڑا قرآن دا ترجمہ کرے گا انہوں سواب ملو کالا یا آبات فعل اے میرے نہیں مزہ نہیں لگتا سارے دے ابے گے کہ نہیں کوئی ابے تو بغیر بھی ہے نہیں وہ تو فوت ہوئے دی نہیں گل ویسے ہے تو سارے دے نا کہو ذرا اے میرے سون والا تمہیں کمی نہیں تو کرایہ ایک نہیں ملنا سارے کہو سارے آؤ جڑے تیرے نال بیٹھے مولوی صاحب وہ بھی کہن ذرا حضرت جی ادھر میرے سارے کہنا مانداری آنڈ گوانڈ دیکھو بھی کیڑا ابے نو نہیں مانتا لے ابے نو نہیں مننا تے انہیں جانا کہ بابا جنت دا دروازہ ہے ہاں جی افتخار صاحب جی دروازے نے جو بند کر دیے تو کسی نے کاندھ ٹپن دینی ہے ایتھے ٹپیے تو اگلے چھتر مار دینے 452 لوا دیں ہاں جی تے جنت تے اگلے جان دینا ہی نہیں نا تے ادھر ویکھنا مولوی صاحب میرے بولو بھائی
ਕੰਧ ਟੱਪਣ ਦੇ ਨਹੀਂ ਕਿਸੇ ਤੇ ਜੇ ਬਾਬਾ ਜੀ ਬੂਹੇ ਅੱਗੇ ਸੋਟਾ ਲੈ ਕੇ ਖਲੋਤਾ ਤੇ ਜਾਣਦੇ ਨਾ ਕਿਸੇ ਨੇ ਜੰਨਤ ਤੇ ਫਿਰ ਕਹੋ ਏ ਮੇਰੇ ਅੱਬੂ ਜੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਈ ਮੈਨੂੰ ਕਹੋ ਜ਼ਰਾ ਏ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕਿਤੇ ਇੰਜ ਘਰ ਵੀ ਕਹਿਣ ਲੱਗ ਪਣ 5-7 ਵਾਰ ਕੋਨਾ ਸ਼ਾਇਦ ਇੱਕ ਵਾਰ ਹੀ ਕਹਿ ਦੇਣ ਘਰ ਜਾ ਕੇ ਜ਼ਰਾ ਕਹੋ ਏ ਮੇਰੇ ਨਹੀਂ ਨਹੀਂ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਵੀ ਸੀਡੀ ਵਾਲੇ ਸਾਰੇ ਕਹੋ ਸਾਰੇ ਆਣ ਕਮਨ ਲੈ ਵੀ ਇਮਾਨਦਾਰ ਨਾਲ ਅੱਲਾ ਤੇ ਵੇਂਦਾ ਪਿਆ ਨਾ ਉੱਚੀ ਕਹੋ ਏ ਮੇਰੇ अबू जी इन्नी गल की आंदे ने फंजुर माजा तुरा पुत्रा तेरा की सलावे आंदे ने बाबा या आबाते पलमा तो मर जिमें तेरी रजा उमें मेरी सलाह फरमाया जिमें तेरी सलाह उमें मेरी सलाह तो आवाज आई ये फैज़ान नज़र था या मकतब की करामत थी सिखाए किसने इस्माइल को अदाबे परजंदी जरा जुमला बड़ा कीमती पेश करना चाह रहा मैं माम ने इधर वेख्या पुत्र उधर जा रहा है शैतान भज पिया इधर कहता हाजरा होया की है बोलते सही हम तरया कहता मार के लुटे गए तेरे पुत्र नूं इब्राहिम छुरी फड़ के लाल करन चला ही तू इत्थे बैठी है अज कल की होंदी ते लीड़ा भी ना लेंदी ते भज उठदी मगर हुण जो कई अपने खामदन आंदियां मेरे पुत्र नूं हाथ ना लाई हाँ जी कहिंदियां ने हुण फिर औलादां विगड़ जांदियां ने विगड़दियां ने औलादां इंज ही विगड़दियां ना इंज विगड़दियां ने ते बाबी भी हाजरा बड़ी नेक सी कहंदी कित्थे लैके चले है छुरी हाजरा कहंदी दस अन्नेया कानिया कदी पुत्र भी मारे दस वड्डे सियाणिया कहंदा शैतान तू भेत नहीं जाने आया ही खाब नबी ताई बीबी बड़ी सियाणी सी आंदी खाब रसूलां वई संद सुबहान दी जे पुत लैके राजी जात रहमान दी लखां जे होवन पुत ओ मंगे कुर्बानियां मैं उसे दे नाम उतों सब नू गवानियां तू है अबलीस पक्का करदा फिरे शैतानियां दूर हो मेथों मिलो ना वे दफा हो जा ते पुत्र ना जवान हो गया माई हाजरा इत्थे जंगल च ते पुत्र वास्ते खजूरा पानी मुक गया ना कहंदी इब्राहिम किते सारे छड़ के जा रहे हैं किते तेरे रब दा हुक्म ते नहीं कहंदे हाँ मैं हुण मैं जाना ते घर वाला जाने डेरा लाया ना पानी खजूरा मुक गई भजी सफ़ा मरवा सफ़ा मरवा सफ़ा मरवा सफ़ा मरवा सफ़ा मरवा 7 चक्कर लाए जेड़े वेले अम्मा ने पुत्र नूं रोंदा वेख्या अम्मा जान फरमांदियां ने मैं दौड़ी सफ़ा मरवा दी तरफ जेड़े वेले मां दौड़दी पई है इत्थे पत्थर सकून वाले लगे ने हड्डियां फिर भी दर्द होंदियां ने पर मां जदों दौड़ी उदों नुकरीले पत्थर मां पुत्र लई दौड़दी है मां इत्थे चरखे वास्ते नहीं दौड़ी मां सूट ते बूट वास्ते नहीं दौड़ी उतो आवाज आई अम्मा हाजरा पुत्र दी भुख ते प्यास वास्ते दौड़ी है उतो आवाज आई फरमाया सफ़ा मरवा मेरियां निशानियां ने सफ़ा मरवा ओ दौड़े जड़ा मां दा फरमा बरदार है सफ़ा मरवा ते मां पुत्र दी भुख ते प्यास वास्ते दौड़ी सी नबी पाक ने एवें नहीं कहा कमली वाले सोने महबूब रब दे इज्जत मां दी करके वखा दिती होंदी दाई हलीमा नू वेख के कमली वाले ने कमली बिछा दिती यारा अर्ज की सोने कौन सी आओ जिन्नू कमली ते तुसा ने जगह दी मेरे सोने नबी फरमा दिता कि सीने चो मौला गजा दी बोलो बोलो ये सीने चो मौला गजा दी तो मेरे भाइयों अल्लाह करीम ने शाना ही वखरियां रखियां ने मापियां दियां माँ बाप मर जान पुत्र नमाज पढ़े सवाब मिलेगा कुरान पढ़े सवाब मिलेगा हज करे सवाब मिलेगा हाँ मेरे वीरो कोशिश करया करो
ماں باپ مر جن انہاں لئی صدقہ جاریہ کریا کرو انہاں دی عزت کریا کرو دنیا دے تے ہوئی انہاں دے واسطے نلکا لواؤ مدرسہ بناؤ مسجد بناؤ کتے جناب اعلیٰ راہ جاندیاں کسے غریب دی مدد کرو کسے دی بچی ویا دو کسے دے بچے نو پڑھاؤ کسے دی فیس دو کسے دا کچھ کرو میرے بھائیو دنیا دے تے وعدہ کرو میرے نال یہ دنیا دے تے کامیاب ہونا چاہندے ہو مولا کریم میرے بھائی خلیل صاحب رمضان صاحب اس مسجد دے جتنے بھی دوست احباب اس بستی دے نمازی نہیں اللہ سونے جنہاں کھانے دا تمام کیتا علماء دی محبت دے نال خدمت دا تمام کیتا دوستاں احباب دے بیٹھنے دا تمام کیتا دین اسلام دیاں باتاں سنان دا تمام کیتا میرے مولا کریم تمام دے عزیز و قارب جو دنیا تو چلے گئے نے سب دیاں قبراں نو جنت دے باغاں چوں باغ بنا دئی میرے مولا کریم قرض داراں دے قرضے دور فرماؤ مرض داراں دیاں مرضاں دور فرماؤ بیماراں نو شفا کاملہ نصیب فرماؤ اللہ دکھیاں دے دکھ دور فرماؤ پریشاناں دیاں پریشانیاں دور فرماؤ میرے مولا کریم پناہ منگ دیاں تیرے غصیاں تو تیرے غضباں تو اللہ پناہ منگ دیاں شیطان مردود دیاں شرارتاں تو سانو اپنی پناہ اندر محفوظ فرماؤ اللہ سونے اپنی رحمت دے نال سڑیاں غلطیاں معاف فرماؤ اللہ جتنے بھی مسلمان پریشان نے سب دیاں پریشانیاں دور فرماؤ میرے مولا کریم اللہ جتنے بھی مجمع چ لوگ بیٹھے نے بن منگے سب کو عطا فرماؤ اللہ بے اولاداں نو نیک تے صالح اولاد عطا فرماؤ یا اللہ قیامت دے دن جس دن کوئی سایہ نہ ہوئے اپنے عرش دا سایہ نصیب فرما دئی الہی دکھا دے مکہ مدینہ وہ کیسی بستی ہے جہاں دن رات میرے مولا کریم تیری رحمت برستی ہے صلی اللہ علیہ وسلم.